اج دا اے سالانہ ذکر رسول نال منسوب پروگرام میاں محمد نواز دیکھو نا، جنہ دی گھٹی وچ ذکر رسول رچ بس جائے وہ ساری زندگی حضور دا ذکر نہیں چھڑ دے۔ بابے محمد نواز دی 10-15 سال دے مینوں ہی گزرے کھڑے نے، اس تو پہلے بھی حضور دا ذکر تے کرواندے ہی آئے، انہیں سال دا مینوں ہوئے کھڑے، بلکہ وچوں کچھ واری مس ہو گیا اسے، کیونکہ میں عمرے تے چلا گیا تھے، انہاں نے مغرو محفل کرا لئی، نہیں تو انہیں سال دا مینوں ہو گئے نے انہاں دی ہر سال دی محفل تے تقریر کر دیاں تے آخر ایک دن بندے رہنا بھی ہندہ ہی ہے، رہنا بھی ہندہ ہی ہے، بندہ رہ بھی جائے نا تے پھر بھی او دے دل وچ شوق اے ہی رہندا ہے بھی میں حضور دے ذکر نو نہ چھڈاں۔ میاں محمد نواز بزرگ ہے ساڈا، ٹور بھی جانا ہے، اے نہیں بھی قائم رہنا ہے، جانا بھی ہے، اللہ انہوں نے سلامت رکھے صحت دے وے، لیکن آدھے آمن والی نسل نو بھی اے دیوانہ اے کر کے جائے گا کہ میں زندگی حضور دے ذکر نال نبھا لئی ہے، میرے پترو میرے تو بعد نبی دا ذکر نہ چھڑے، جے اس گل تے طبیعت خوش ہے دا سبحان اللہ خوش ہے، کیونکہ حضور دا ذکر جڑا ہے نا، حضور دا ذکر ہی حقیقت دے اندر تحفہ حیات ہے۔ کچھ پڑھ دی پیسہ ناپاک زبان پڑھ نہیں سکدی، ماں ناپاک تن سن سکدے۔ انہاں کہا میں نے سنا، انہاں کہا پہلے سنن والے کن پاک کر، انہاں کہا پڑھا، انہاں کہا پہلے پڑھن والی زبان پاک کر۔ بہن نے غسل کرایا، وضو کرایا، وضو کرا کے کوڑ بٹھایا، ہن بہن نے قرآن عمر نو سنایا، تاہا ما انزلنا الیک القرآن لتشقى۔ اللہ دا قرآن ہے یار، اتھے تو سبحان اللہ کھٹا، یہ میاں صاحب دے کلام تے سبحان اللہ آکھ سکتے نے، رب دے کلام تے تو سبحان اللہ کھٹا۔ عمر کا بہنہ چپ کر گیا بس، انہیں کہا ویرہ آگاں سن، انہیں کہا آگاں تاں سن سانج تاہا دی پیشانی والا سامنے ہوئے گا، ایڈا کٹھا بندہ عرب وچ نہیں، ایڈا سخت دل عرب وچ نہیں، لیکن قرآن دی ایک آیت نہیں جل سکے، ایک آیت سنی تے بس دنیا ہی بدل گئی۔ کہندہ بین لے چل نبی دے بوئے تے گڑ وچ عمر دے پلو پا لے، گسیٹ کے لے چل مینوں مار دے لے چلا اس بوئے تے عمر نو لے چلا، جتھے عمر سوار دے اوتھے لے چلا، کتے عمر بھی جائے نا عمر ضائع، کتے عمر سوار دے اوتھے لے چلا۔ یدل بہی کثیرا و یادی بہی کثیرا، یہ سنن تے آیا ہے، ہدایت پکڑن تے آیا ہے، تے عمر ایک آیت نہیں سنی جے ہدایت پا گیا، تے ابو جہل روز حرم وچ قرآن سندا سی۔
لوکاں نوں آندا کنا روح پا لو کجے پا لو محمد دی زبان وچ قرآن نہ سنیا تے آپ سندا بھی رہندا آپ سندا رہندا ابو جہل ہدایت نہیں پکڑی عمر کیوں پکڑ گیا ابو لہب تے چاچا نا کول رہندا حضور دی زبان وچ قرآن سنیا ہدایت نہیں آئی تے بلال تے حبشہ چوں آیا سی نا صہیب روم تو آیا سی نا سلمان فارس تو آیا سی نا کدی سوچے ہے قرآن ہی کئیاں سنیا ہدایت پا گئے کئیاں نے سنیا گمراہ ہو گئے وجہ کی ہے قرآن آپ کیا دستا یہ قرآن نبی دی محبت نال پڑھیا تے ہدایت ہے یہ قرآن نبی دے عشق نال سنیا تے ہدایت ہے یہ قرآن اس واسطے پڑھیا بھی نبی تے ولی رل جان تے مکھی نہیں بنا سکتے مڑ قرآن ہدایت نہیں دیندا گمراہی یدل بہی کثیرا ویہدی بہی کثیرا کئیاں نے سن کے ہدایت پکڑی کئی سن کے گمراہ ہوئے اج بھی قرآن وہی ہے کئیاں پڑھیا کیا نہ خیال ہو جی نبی دی معراج تا قرآن چاہی نہیں تے کئیاں نے قرآن پڑھیا تے انہاں معراج علی دی بھی لب لئی قرآن ہی ہے نا نبی دی بھی معراج ہے پر علی دی بھی حضرت عبداللہ بن مسعود فرمایا بھی میرے اٹھ دی نکیل گم ہو جائے نا اٹھ دی نتھ جاوے کھڑیج تے مینو اللہ دے موقع تے میں لب لانگا قرآن دے وچوں قرآن دا اٹھ دی نتھ نال کی تعلق تے کھڑیجی ہے تے قرآن دا چوری نال کی تعلق تے لبن نال مولا کائنات فرمایا جے میں بسم اللہ دے بے دے نقطے دی تفسیر کرانا تے انہیاں کتاباں لکھ چھڑنا بھی 40 اٹھ انہاں کتاباں دا وزن چکن قرآن ہی ہے نا لیکن میرے بھائی اسی قرآن نہیں پڑھ دی یہ افسوس ہے اسی اگر قرآن پڑھ دے تو ہدایت پائیں لبن آنے لبے ہے نبی دی بھی معراج ہے علی دی بھی معراج ہے جاگدے بیٹھے نے تازہ دم بیٹھے نے نبی دی معراج رب دیکھنا ہے رجب دا مہینہ ہے اسے مہینے نبی دی بھی معراج ہے اسے مہینے علی دی بھی معراج ہے نبی دی معراج 27 رجب ہے علی دی معراج 13 رجب ہے نقطہ میں دیندہ پیا دلیل نہ ہوئے تو دعویٰ جھوٹا حضرت صاحب دلیل میں کہاں نبی دی معراج رب ویکھنا تے علی دی معراج نبی ویکھنا نبی رب ویکھ کے معراج کردا ہے علی نبی ویکھ کے رجب دی 13 تاریخ ہے علی دی ماں دا نام فاطمہ بنت اسد میں علی دی ماں دی قبر پہ بھی فاتحہ پڑھ کے آیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری توجہ کیتے بیٹھے ہو
میں علی دی ماں دی قبر تے بھی فاتحہ پڑھتے ہیں. علی دی ماں ہے فاطمہ بنت اسد نہ ہے, عمران دی بیوی ہے, کعبے دا طواف بھی کر دی. ماں علی دی ہوئے طواف کعبے دا ہی کر دی. پیٹ چ بچہ ہے, ولادت دا ٹائم ہے, تے درد ہویا نا شروع, تے دل کیتا بھی کعبہ پا کے میں کنارہ کر جا رہی ہے جے غیب تھی آواز آئی کدھر جا رہی ہے. میرے پیٹ چ بچے دی پیدائش دا ٹائم, کعبہ پا کے میں ٹر چلیاں. فرمایا نہ جا یا اللہ, جے مریم نو عیسیٰ جمے نبی اللہ دا ہوئے, نبی دی ماں نو بیت المقدس تو دور جانا پیندا ہے. کعبہ پا کے میں کیوں قریب رواں, آواز آئی بے شک کعبہ پا کے پر آن والا بھی نہ پاک نہیں, پاک دا امام آ رہی ہے. آن والا بھی نہ پاک نہیں, پاک دا امام پیا آندا ہے. پھر کہنا پیندا ہے میں مرید ہاں علی دا. میرے نال مل کے پڑھنا ہے تا پتہ لگے انج سواد آنا چاہیے چس. محفل بھاویں چھوٹی ہوے بھاویں وڈی ہوے, بندے تھوڑے ہون یا گھنے ہون, بس دل وچ پیار دا تیلا چاہیے, قبیلہ آپے بن جاندا ہے. میں مرید ہاں علی دا, میں مرید. جڑا جڑا اے عقیدہ رکھدا ہے او بولے دوجے نو میری دعوت نہیں. میں مرید ہاں علی دا, میں مرید ہاں علی دا. میرا پیشوا علی, میں مرید ہاں علی دا, میں مرید ہاں علی دا. میرا پیشوا علی, میرے پیر دا سوالی, میرے پیر دا سوالی, دنیا دا ہر ولی. میں مرید ہاں علی دا, میں مرید ہاں علی دا, میں مرید ہاں علی دا, میں مرید ہاں علی دا. میرا پیشوا علی, میرا پیشوا علی, میرے پیر دا سوالی, دنیا دا ہر ولی. میں مرید ہاں علی. آواز آئی نہ جا, بے شک کعبہ پاک ہے, تیرے پیٹ چ بچہ ہے, بچے دی ولادت دا ٹائم, لیکن آن والا ناپاک نہیں, پاکاں دا امام. کعبے دی دیوار پھٹ گئی, اج بھی جا تے ویکھ لو, اللہ تانوں لے جائے. ہن دعا کیتی, ہن تو سبحان اللہ کھڑا, اللہ تانوں لے جائے. ہاں ہاں 2 مہینے ہو گئے مینوں, ہن مڑ دل کردا پیا. اللہ پاک نے 22 عمریں دی توفیق عطا فرمائی. جا تے ویکھ لو, جداں دا علی جمعہ ہے, کعبے دی ایک نکر پھٹی, دیوار پھٹی ہے,
اس تو بعد کئی واری کعبہ تعمیر ہویا ہے، لیکن یا کعبے نو کچھ ہے تے یا رب دی کچھ مرضی ہے بھئی او تریڑ نہیں پہ جاندی او جڑا نا او نشانی ان دیتے سائیاں بیلیاں نے انہاں تھوبے سیمنٹ سے مارے نے انہاں کل ٹھوکے نے بھی کسے طریقے نشانی مٹ جائے۔ میں کیا مٹ گئے، مٹتے ہیں، مٹ جائیں گے سب عادات تیرے، نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا۔ اے علی دی لائی ہوئی مور ہے ان بلا مٹ دی مورا سیائی آلیاں مٹ جان دیا نے سائیاں دا ٹھپا لگیا ہویا ہے۔ کعبے دی دیوار پھٹی، مولا علی پیدا ہوئے۔ اچھا انسان دا بچہ جمدیاں نال اکھاں کھولدا ہے کہ لیٹ؟ بولو اب بولو، تو انہوں کوئی نہیں پتا مچھاں داڑیاں بگی ہو گئی، جمدیاں نال کھول دے زندگی گزر گئی۔ ہاں جی ڈاکٹر ہے کہندے تو پوچھ لو جمدیاں نال، لیکن 3 دن گزر گئے علی اکھاں کھولیاں ہی نہیں۔ 3 دن گزر گئے علی اکھاں، ماں حیران ہے شاید پتر جمے اکھاں کوئی نہیں۔ اچھا علی جے اکھاں کھول لیندا تے کعبہ ویکھنا سکے تیرے میرے گھر دے چھتیر بالے ویکھنا تو رب دا گھر ہی آنا، رب دے گھر نو ویکھنا کیا سعادت نہیں سی، کیا برکت نہیں سی، کیا عبادت نہیں سی؟ ہے سی، سعادت ہے، برکت ہے، رب دا گھر ویکھنا عبادت ہے۔ جڑا کعبے دے وچ جمے او جم کے کعبے دے وچ کعبہ نہیں پیا ویندا، پر علی جمدا جاندا اے کعبہ ہو رے کعبے دا کعبہ ہو۔ اندے تھوڑے جہن پر آئی تقریب لکھا سبحان اللہ توجہ ہے جے ویکھ ہی لیندا اکھاں کھول بھی لیندا تے پھر بھی کعبہ ہی ویکھنا سی، لیکن علی کعبہ نہیں ویکھیا، کعبے دی چھت وال نہیں گئے۔ اچھا جی علی اکھاں کھول دا تے ماں بھی تا ویکھ لیندا، پر ہاں علی نے تا ماں نو بھی نہیں ویکھیا، نہ کعبہ ویکھیا نہ ماں ویکھی۔ 3 دن گزرے علی اکھ پٹی نہیں، اکھ کھولی نہیں، ماں حیران شاید بچہ جمیا ہے پر اکھاں تو معذور نہ بینا ہے، اکھاں کوئی نہیں۔ ماں لے کے کلاوے وچ لایا کہ کعبوں باہر آئی چلیے، انج سامنے گلی وچ میرے حضور پے ہوندے نے، لجپال آیا، کریم آیا، نبیاں دا امام آیا، انج نبیاں دا امام پیا آوے، ادھر علی ولیاں دا امام پیا جاوے۔ رستے وچ دعا دی ہوگی ملاقات، اج 2 امام اکٹھے پہ اندر، ایک امام نبیاں دا دوجا امام ولیاں دا۔ انج میرے آقا نے ویکھیا تے فرمایا نی چاچی جھولی وچ کی لے کے آئی ہے؟ کہن لگی پترا تیرا چچا زاد بھائی جمے اے لے کے چلیاں۔ فرمایا نی چچی مرتا مبارک ہی، ماں مبارک نہیں پہ جلدی۔ کہن لگی نہیں نہیں مبارک نہ دے، بچہ ہے پر اکھاں کوئی نہیں، بچہ ہے اکھاں کوئی نہیں۔ جے صحیح سلامت ہوندا تے شاید مبارک جلدی، اتم نابینا ہے بیچارہ۔ ان کا فرمایا نی چچی وخا تو صحیح، انج پھڑا چھڑیا، حضور نے انج علی نو چک لیا۔
جنوں سونا چک لے بولتا صحیح ہے جنوں حضور اٹھا لین توجہ کرے اتنے میں شعر بھی سنانا انج حضور نے اٹھایا کلاوے وچ لے کے انج کملی والا چہرے تو کپڑا پیا ٹن رہندا پیا بلا علی اکھاں کھول دے کے نہیں انج کپڑا ہٹایا انج علی نے اکھاں کھولیاں فرمایا نہیں چچی مبارک نہیں سے بلندی اے تیرا پتر نابینا نہیں اکھاں تو معذور نہیں اے دا رب نال وعدہ سی جے کعبے جنم لینی تے معراج کر لے معراج کعبے جمن والا معراج کر دے نبی بھی معراج کیتی اج علی کعبے جم کے اکھاں نہیں کھولیاں حضور پکڑیا تے کھولیاں رخ محبوبہ میاں صاحب فرمانے جڑا ہن بھی نہ بولے رخ محبوبہ خانہ کعبہ تیرا میرا بیت اللہ کعبہ نمازی دا کعبہ بیت اللہ تساں کہنے بیت اللہ حاجی دا کعبہ بیت اللہ غازی دا کعبہ بیت اللہ پر علی دا کعبے جم پیا ہوندا ہے تو میں ویکھیا تے کعبے والے پر علی کیوں نہیں ویکھیا علی دا کعبے جم کے پیا ہوندا ہے پہلی نظر جے ویکھیا تے سونی یار نو ویکھیا تے فرمایا او کعبہ لوکاں دا میرا کعبہ تا یار دی مرضی یار دا چہرہ تامیاں سا بولے رخ محبوبہ خانہ کعبہ تے اے میرا اچھے کرن دیدار ودے رے تے جنہ نظرات تینوں تکے جنہ نظرات تینوں تکے ہر دم رہنے دیوانے لیلا نام محمد والا تے لٹ دے رہن خلا علی دی معراج انہیں آنکھ کھولی نہیں پہلی آنکھی حضور ویکھے سبحان اللہ اللہ دے نبی فرمایا نہیں چچی تیرا پتر نابینا نہیں ایدہ رب نال وعدہ سی جے جمنا کعبے آئی نا کعبہ نہ ویکھی پہلی نظر کعبے دا کعبہ ویکھی ویکھن والے نے تاں واسطے حضور فرمایا وہ کاندہ پیوں تاں واسطے حضور فرمایا کعبے نو ویکھنا بھی عبادت النظر الى وجہ رسول اللہ عبادت اللہ دے نبی دا چہرہ ویکھنا بھی رب دی عبادت النظر الى وجہ علی عبادت علی دا چہرہ ویکھنا بھی رب دی عبادت نبی دا معراج رب ویکھنا علی دا معراج نبی ویکھنا ایک معراج صدیق دا بھی ہے
اج رولا پا چھڑیا لوکاں نے، اج لوکاں لڑا دیتا ہے، لوکاں نے اپنے آپ اپنی سوچ نال لڑا دیتا ہے، ورنہ علی تے صحابہ دے درمیان کوئی عداوت نہیں۔ لکھ لو، اور میری آئی دی تقریر ریکارڈ ہو رہی ہے موبائلاں دے وچ۔ روڑا بنایا ہے تے اج دے مولویاں بنایا ہے، روڑا بنایا ہے تے تیری میری سوچ نے بنایا ہے، ورنہ صحابہ دا علی نال کوئی روڑا نہیں۔ جیڑا صدیق تحیت الوضو تے تحیت المسجد دے نفل نہیں پڑھدا تے جماعت ہوندیاں تک علی دا چہرہ ویندا ہے، او محبت کردا کہ نفرت ہے؟ جیڑا نفلاں نال گھنا ثواب علی ویکھنے چ لے لے، سبحان اللہ، یا تو تواڈے دل وچ پہ اتردی تے یا اُتا پہ لگدی، جے دل وچ پہ اتردی تے پھر یاد رکھو نبی دے صحابہ نال عداوت نہیں، بغض نہیں، دشمنی نہیں، جنہ نبی دے یار حضور دی اہل بیت نال پیار کردے انہاں تے اسی تو میں کر ہی نہیں سکدے۔ سبحان اللہ۔ کسے جا کے آکھیا بی بی عائشہ پاک نعمہ جی تیرا بابا ایک عمل کرتا ہے، حضور فرمایا ہے میری مسجد چاہویں تو 2 نفل پڑھ، تحیت الوضو دے 2 تحیت المسجد دے۔ تیرا بابا صدیق جماعت ہوندیاں تک بس ٹک ٹکی لا کے علی نو ویندا رہندا ہے، علی نو ویندا رہندا ہے، علی نو ویندا رہندا ہے، علی نو ویندا رہندا ہے۔ پوچھیا بابا کی کرنا ہے؟ فرمایا او کرنا جڑا حضور فرمایا۔ بابا کیویں؟ میرے آقا فرمایا النظر الی وجہ العلی عبادت، نفل پڑھنا بھی رب دی عبادت، علی دا چہرہ دیکھنا بھی عبادت اللہ دی۔ کیوں نہ میں چہرہ ویکھاں آکل یار نہیں جنوں بھنجتن نال پیار نہیں، ادا ہوڑ میرا پار نہیں، تے جڑا چھو یارانا، تے جڑا چھو یارانا یار نہیں، وہ دے کلمے دا نبی دے پیارے تے کوئی یار نہیں اینا یاراں ورگا، نہ کوئی ہویا نہ کوئی ہونا، اینا جان نثارا ورگا، نہ اس دھرتی پیدا کیتا کوئی اینا چارا ورگا۔ عالم شان صدیق دی کی دساں، ہکو یاری ہزارہ ورگا۔ اے صدیق دا پیار ہے، مڑ پیار ہے کہ نفرت؟ تو مڑ نفرت آج دے مولویاں بنائی نا، اللہ ہدایت دے صحابہ نو لڑاندے ہو، صحابہ سارے اصحابی کن نجوم فبئی اقتدیتم فاہتدیتم، میرے صحابہ دے ہیں نہیں ہدایت دے ستارے۔ اے مولوی آدھے نا، اے آدھے نا، مولویہ دی گل نہیں کرنے، مولوی تو ہوتا ہے جڑا مولا دی خبر دے گا، جڑا خبر ہے ڈنڈی مارے ہو تو مولوی ہے۔ تو ناڑے ایویں بھی نہیں بچتے رہنے والی گل ہی نہیں۔ میرا سارے ایڈا بندیاں نو ایڈریس یاد ہے،
میرا دعویٰ ہے شمس الوقاعدہ غلامہ اگر میری تقریر تے ایک لفظ دا بھی اعتراض ہوئے ساری زندگی واسطے ممبر چھوڑ دیا گا جی اگر میری گل ساری قرآن تے حدیث تے مطابق ہوئے پھر میں کسی نو ہلن نہیں دیندہ دے مجمع وچ اے پوچھ لے محمد حسن تو میں پورا پنجاب تقریرہ کرنا پورا پاکستان تقریرہ کرنا خدا دی عزت دی قسم اٹھاتے کہنا آج تک میری تقریر جت بندہ اٹھ کے نہیں کہہ سکیا بھی تھوڑی تقریر تے فلانا لفظ قابل اعتراض ہے نہیں استادہ دی ہمارا کھا دیاں تے بیٹھے ایویں نہیں ممبر لب جاندے ہر بندہ آ کے کر لوے خط تقریر کر سکتا ہے ہاں ہاں آگرہ حضرت عمر دا بھی پیار سے دو بندے آئے جناب عمر دا زمانہ انہوں نے کہا ساڈا اس مسئلے پہ جھگڑا ہے فیصلہ کرو آپ نے مولا کائنات علی مرتضیٰ والی اشارہ کیتا فرمایا ھذا رجل یقضی بینکم مولا کائنات والی اشارہ فرمایا علی تہاڈا فیصلہ کریں گے تے مولا کائنات دا قد چھوٹا سی فیصلہ کرسی کرنا جے تے آپ کرو اے فیصلہ نہیں کر سکتا جس لین حقارت نال ویکھیا نا جناب عمر دی اکھ پھڑکی سبحان اللہ ان دے دل دی گل بھی جان گئے ان دی نفرت تے بغض نو جس لے جانیا نا فرمایا چپ کر جس ہستی دے بارے گل کردا پیا تو نہیں جاندا ھذا رجل مولا لکل مؤمن قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من قمت مولاہ فہذا علی جس بندے بار اشارہ کر رہی ہے پھر نہیں پتا یہ ہر مومن دا مولا علی ہے تو حضور دا فرمان نہیں سنیا جڑے فرما رہے سی جدا میں مولا او دا علی مولا ہے ھذا رجل مولا لکل مومن ومن لکل مولا فلیس بمومن جڑا علی نو مولا نہ مننے عمر فرمایا میں اوندا ایمان ہی نہیں مندا سبحان اللہ دسو حضرت عمر کتنا پیار کر دے تھے جناب صدیق کتنا پیار کر دے صحابہ تے اہل بیت درمیان پیار ہی پیار ہے محبت ہی محبت ہے نفرت نہیں لہذا اج دے ملہ نو میں پیغام دیاں گا نفرت پھیلان والیاں تقریراں بند کرو یہ الفاظ تھوڑا سازش بن رہے ہیں لہذا دکانداریاں دکانہ بند کرو وہ دکانہ کھولو جڑی صحابہ تے اہل بیت دے درمیان محبت پیدا کر دیا اللہ نال دعا اللہ تعالی عمل کی توفیق عطا فرمائے واخر دعوانا